بیت المقدس فلسطین دے اندر او دے شرقی کنارے وال حضرت بی بی مریم علیہ السلام اس طرح کر کے کپڑے دھو رہیاں نے. حضرت بی بی مریم علیہ السلام اللہ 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 مریم بی بی کپڑے پیاں دھوندیاں نے. فاتخذت من دونہم حجابا پردے دے اندر پردہ کیتا اور پردے دے اندر اللہ اللہ فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرن سویا. حضرت جبریل آ جاندے نے بشریت دا لبادہ اوڑ کے بی بی مریم دے سامنے آئے تے بی بی مریم آندی ہے میں تو کون ہے اللہ والیا اچانک میرے سامنے آ گیا ہے تینوں پتہ ہے میں با پردہ بی بیاں اور میں انتہائی نیک ہاں. اللہ اللہ تے نالی بی بی مریم آندیاں نے قالت انی اعوذ بالرحمن وے اللہ والیا میں تیرے نو ویکھ کے نا جبریل نو آندیاں نے میں پناہ منگنیاں اپنے رب دے نال تیرے کولوں. جدو بی بی مریم نے الفاظ کہے نا تے جبریل کمبل لگ پے جبریل کمبل لگ پے جدو اینی گل کہی تے نال آندیاں نے من کا ان کنت تقیا نال آندیاں نے اللہ مینوں اے دے کولوں بچا لے. اللہ اکبر کبیرہ. حضرت بی بی مریم نے جبریل نو ویکھیا تے اللہ دے نام نہ پناہ منگنا شروع کر دیتی. اللہ اکبر. تے جبریل کی آندے نے بی بی پریشان نہ ہو قال انما انا رسول ربک لہب لک غلاما زکیا. فرمایا بی بی مریم میں عام انسان نہیں میں تے اللہ دا فرشتہ جبریل ہوں. اللہ اکبر. تے جدو اینی گل کہی کہ میں فرشتہ جبریل ہوں تے بی بی مریم کی آندیاں نے اللہ اکبر کبیرہ. بی بی مریم بڑے اچھے انداز دے اندر جدو نہ سنیا اللہ اکبر کبیرہ تے مریم آندیاں نے وے اللہ والے تو چلا جا میں کلی کاری عورتاں تیرا تک کوئی نہیں. لیکن جدو دسیا کہ میں جبریل ہوں بابا ہی سمسام علیہ رحمہ فرماندے نے وے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں. بی بی مریم آندیاں نے وے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں تو مرد بیگانہ ڈاڈا تیرے تو سنگی ہاں رب رحمان دیاں پناواں وی منگیاں اللہ بچاوے میرے تائیں. اللہ اکبر. پاویں تو نیک تاویں ایتھے کھلونا. بی بی مریم آندیاں نے جبریل نو پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈی تا میرے سامنے ہونا. میں کنڈ کر لے میرے تو پیچھے چلا جا. پاویں کہندا پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈی تا میرے سامنے ہونا. کہندا جبریل بی بی مریم رونا میں ملک ہاں آدمی نہیں. بی بی مریم رونا میں اللہ دا بھیجا ہویا فرشتہ ہاں میرا نام جبریل ہے. اللہ اکبر. تکیہ دنے میں آپ نہیں آیا منو اللہ کلایا ہے. انا رسول ربک لہب لک غلاما زکیا. میں آپ نہیں آیا منو اللہ کلایا ہے تے دے جاواں پتر پاک. اللہ فرمایا ہے آخ دی مریم میں عقد نہ کرایا ہے میں کیویں جنانگی بچے تائیں. میرا شادی تے ہوئی نہیں نکاح تے ہویا نہیں تے میں کیویں بچے نو جنم دواں گی. اللہ اکبر. اللہ نے قرآن پاک کے اندر گل کی تھی فرمایا لہب لک غلاما زکیا. میرے رب نے بھیجیا
میں تینوں پتر دینا چاہنا وا، اللہ تینوں بیٹا دینا چاہتے نے۔ اللہ اللہ کہ ہن جبریل کھڑے نے، ادھر میرے ال ویکھو، چولی نو پھوک ماری تا جبریل نے بی بی مریم دی چولی چ نا جبریل نے کھلوتی پھوک مار دیتی۔ اللہ چولی نو پھوک ماری تا جبریل نے مریم نو حمل دیتا، تا رب جلیل نے پیٹ پیداش پائی عیسیٰ جمیل نے، قدرت دا انت کوئی نہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے بھائیو بس جنم دا وقت اسے ویلے ہی آ گیا، درد مائی نو ول کھجی دے ہو گیا، جو پجی اتوں بس موڈی بکایا، پاؤں دی جفا او دے تائی۔ حضرت بی بی مریم اسے ٹائم ہی جنم دا وقت آ جاندا ہے۔ اللہ اللہ تے کی آندے نے اللہ یہ کی ہون لگا ہے؟ فرمایا آواز ہوندی ہے حضرت بی بی مریم کی آندیاں نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا۔ اللہ کیویں بچہ ہوئے گا، مینوں کسے مرد نے چھویا تے ہے نہیں۔ اللہ ایک کی ہوئے گا، میں تے نیکان دی جائیاں۔ اللہ میرا باپ بڑا نیک سی، اللہ میرا بھائی ہارون بڑا نیک سی، اللہ یہ کی بنے گا؟ اتو آواز آؤندی جبریل کی آندے نے بی بی مریم کی کہن رہی ہے؟ فرمایا جبریل کیویں پتر ہوئے گا، میرا قد ہویا نہیں، منو کسے بشر نے چھویا نہیں۔ تے جبریل آندے نے قالا کذالک قال ربک ہوا علی حین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا۔ جبریل آندے نے پتہ مینوں بھی کوئی نہیں کی مریم کی لائی ہے کیویں ہوئے گا، پتہ مینوں بھی کوئی نہیں کیویں ہونا ہے۔ دین والا جانے تے لین والی جان۔ بولو رب دین تے آئے تے بغیر باپ تو عیسیٰ نو ہی پیدا کر چھڑے۔ رب پیدا کرتے آئے بغیر ماں باپ تو آدم نو پیدا کر چھڑے۔ وہ اللہ دینتے آئے تے 120 سال دی عمر چ زکریا نو یحییٰ دے چھڑے، جے نہ دے وے تے دوویں میاں بیوی جوان نے، رپورٹاں بھی ٹھیک نے، ہر چیز ٹھیک ہے، لیکن اولاد کوئی نہیں۔ انہوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں، انہوں کوئی پوچھن والا نہیں۔ اللہ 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 قرآن کی کہندہ ہے بیا اللہ دے فیصلے نے، رب نے فیصلہ کر لیا مریم میں تینوں عیسیٰ دے کے ہی رہے، یہ میرے فیصلے امرم مقضیہ فحملتہ فانتبذت بہ مکانا قصیا۔ جنم دا ویلا ہوندا ہے تے بی بی مریم سامنے کھجور دا تنا ہے، اتوں سکا ہے سارا ہی تنا سکا ہے، تے جا کے تنے نو جفا مار لیندیاں نے تے آندیاں کی نے فاجاءہا حل مخاض الى جذع النخلہ قالت یا لیتنی مت قبل ھذا وکنت نسیا منسیا۔ ہائے افسوس اس تو قبل کہ میں بچے نو جنم دیواں تے میں اس تو پہلے ہی مر جاواں۔ بی بی مریم تنے نو جفا مار کے آندیاں نے اس تو قبل کہ منو موت آ جائے۔ اللہ اکبر میں بھول جاواں، کائنات منو بھول جائے، اللہ اللہ میں لوکاں نو بھلا دتی جاواں۔ اور فرشتہ آواز آندی ہے فرمایا فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا۔ اے مریم ایویں پریشان پئی ہونی ہے، ایویں ہی پریشان پئی ہونی ہے جدے نہ میں رب ہوواں کائنات چو دی کوئی کانڈ لا ہی نہیں سکدا۔ واہ مریم جتھے لیٹی ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ پاک نے کیا مریم اپنے نیچے تے ویکھ پانی دا چشمہ اللہ نے جاری کر دیتا ہے۔
بی بی مریم آدیاں اللہ کھان نو کچھ نہیں پین نو کچھ نہیں تے جنوں جفا پایا سکا جیا تن تے حضرت بابا جی شمشام علیہ رحمہ بڑی کمال دی گل کر دے آندے نے حضرت بی بی مریم نے جدوں بچے نو جنم دا ٹائم آیا آسمان تو آواز آؤندی ہے وَهُزِّي إِلَيْكَ بِجِزْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اے مریم اے جڑا سکا تن ہے اینو ہلائیں گی اتوں ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں میریاں قدرتاں دے کرشمے ویکھی اتوں ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں تھلے جڑا چشمہ چلدا ہے فرمایا اس چشمے دا فکولی کھجوراں کھا وشربی تے چشمے دا پانی پی وکری اینا تے اپنے عیسیٰ پتر نو ویکھ کے اپنی آنکھاں ٹھنڈیاں کری جا سبحان اللہ سبحان بی بی مریم ایویں پریشان ہون گئی ہے وَهُزِّي إِلَيْكِ بِجِزْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا اللہ جنہ تیرا قرآن مٹھا ہے انہ شاید دا ڈرامہ بھی مٹھا ہے بچے نو جنم دیتا ہے بچے نو گودی چک لیا اللہ پاک نے فرمان دینے کھجوراں کھائی جا چشمے دا پانی پیوی جا تے اپنے عیسیٰ نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کری جا اللہ یہ تے مسئلہ حل ہو گیا ہے ہن بچہ چک کے جدوں میں بیت المقدس وال جاواں گی اے لوگ مینوں کی کہن گے اے تے کہن گے تیرا باپ بڑا نیک سی نی ہارون دیے پینے تیرا بھرا بڑا نیک سی تو آپ بڑی نیک سے تے اے کی نیر مارے آئی اللہ اللہ بچہ گودی چک کے مریم جا آئی ہے گھرنو پوری قوم بیٹھی پا بٹھی سگوا کزیا نیکاں دی جائی ہرون دیے پینے نی بی بی لقد جیتے شیئن مریا تو کیا مریم نو بولی نہ کسے سنگ تو ایسی بلاوانگے فی المہدی عیسیٰ سبیہ تا اشارہ کیتا ماں نے بولے عیسیٰ ذرا غور کیجئے جدو حضرت بی بی مریم لے کے آؤں دیا نے اللہ اللہ تے جڑے بستی والے نے پنڈ والے نے انہوں نے کیا مریم ہے کی نیر مارے آئی اے بچہ کتھوں لے کے آئی ہیں اللہ اللہ تے قرآن کی آندہ پیا فَقُولِي انی نظرت للرحمن صومن اے مریم تو چپ دا روزہ رکھ لے اللہ پھر کی ہوئے گا فرمایا چپ دا روزہ تو رکھ لے دے دودھ پیندے عیسیٰ نو اسی بلا دیاں گے سبحان اللہ چپ دا روزہ رکھ لے بی بی مریم نے چپ دا روزہ رکھ لیا تے بول دیاں ہی نہیں قرآن کی اندہ فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا تو آج گل نہیں کرنی تے میری قدرت دے پھر ویکھی کریش میں یا اخت ہارون ما کان ابو کی مرا سوء وما کانت امو کے بغیہ کہن لگے ہارون دیے پہنے تیرا باپ بڑا نیک سی تیرا بھرا بڑا نیک سی تیرا بچہ کدھا اٹھا کے لائیں فآتت بھی قومہا تحملہو اے بچہ کدھا اٹھا کے لائیں قالو یا مریم لقد جیت شیئن فریا بی بی مریم علیہ السلام نے جدو گلہ سنیاں تے بول دیاں نہیں اللہ نے کیا چپ دا روزہ رکھنا ہے کسے نہ گل نہیں کرنی تے بی بی آندیاں نے فاشارت الیہ
جدوں اے تیرے نال کلام کرن جدوں انہاں سارا کچھ قوم والے بک لیا بی بی مریم نہ ساری بکواس کر لئی ہے تے فاشارت الیہ اس طرح کر کے اشارہ کر دیاں نے حضرت عیسیٰ وال تے قوم والے اندے نے قالو کیف نکلم من کان فی المہد صبیا نی مریم سانو پاگل بنانی ہے کدی دودھ پیندے بچیاں وی گلاں کیتیاں نے تے رب بلانتے آئے بولو جریج ولی تے الزام لگتا ہے ماں آئیے 3 دفعہ آواز دیتی ہے جریج اپنی کلی تے اندر اللہ دی عبادت پہ کر دینے تے جواب نہیں دیتا تے ماں نے کیا وے جریج تینو اس وقت تک موت نہ آئے جب تک تو کسے بدکارا عورت دا منہ نہ ویکھے ایک بی بی دے گھر بچہ پیدا ہوندا ہے حدیث بخاری دی ہے تو انہوں پوچھا جاندہ بی بی یہ بچہ کی دائی او جڑا کلی پا کے جریج بیٹھا ہے او دا بچہ ہے لوکی آؤندے نے جریج دی کلی ٹا دیندے نے حضرت جریج نو مارنا شروع کر دیندے نے تھوڑی دیر بعد جریج آندے نے اور ٹھہر جاؤ منو میری ماں دی بد دعا لگ گئی ہے اور میرے دوستو ماں دیاں بد دعا نہ لیا کرو انہاں ماں دیاں خدمتہ کریا کرو رب کبریا دی قسم ہے 70 ولی ایک پاسے دعا کرن تیری کلی اماں بڑری اماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالو تیری بڑری ماں دی دعا پہلے قبول کر لیں دینے جریج نو سمجھ آ جاندی ہے میرے کو بڑی غلطی ہو گئی ہے میں ماں نو جواب نہیں دیتا عبادت چ لگیا رہا ہاں آقا فرماندے نے او تسی نماز پڑھ دے ہو وہ نفلی تے تھوڑی ماں آواز دے اپنی نفلی نماز توڑ کے ماں دا جواب دیا کر فرمایا اس بچے نو لے کے آؤ ماں کو معافی منگی بچے دے سر تے جریج ولی نے ہاتھ رکھیا ہے او بچے دس تیرا باپ کیڑا ہے تے بچہ بول کے آندا ہے جناب تسی باپ نہیں میرا باپ تے جنگل چ بکریاں چارن گیا ہے نبی یوسف تے الزام آیا دودھ پیندا بچہ بول پیا ایتھے الزام آیا بی بی مریم نے انہاں اشارہ کیتا تے قوم والے آندے نے کیف نکلم من کان فی المہد صبیا اے بچے کیویں کلام کردے نے سانو بیوقوف بنانی ہے مریم کدی دودھ پیندیاں بچیاں وی کلاماں کیتیاں نے عرشاں تو آواز آوندی ہے میرے عیسیٰ دودھ پاچ پیوی پہلو اپنی ماں دی پاک دامنی دی گواہی تے دے لے حضرت عیسیٰ نے منہ پیچھے کیتا ہے پتہ کیا آندے نے قال انی عبداللہ یہ نہیں کیا کہ میں اللہ دا بیٹا ہوں یہ نہیں آکھیا کی کیا میں اللہ دا بولیے بولیے اللہ دا بندہ ہوں قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا فرمایا میں اللہ دا بندہ ہاں تے اللہ نے منو ماں دے پیٹ چی انجیل سکھا کے بھیج دی تھی سبحان اللہ تے میں نبی بھی ہاں جدو اللہ نے کیا سی عیسیٰ بول ماں دی صفائی پیش کرتے حضرت عیسیٰ دی ادھر کنے دن سن ایک دن یا دو دوسرے دن دے سن اللہ نے نبی عیسیٰ نو ماں دے پیٹ چی نبوت عطا کر دی تھی سبحان اللہ تے پھر کلام کیتی میں اللہ دا بندہ ہاں اللہ نے منو انجیل بھی سکھائی ہے منو نبوت بھی عطا کیتی ہے تے میں وجعلنی مبارکن میں بابرکت پڑھ کے آیا اللہ نے میرے وجود نو بابرکت بنایا
تو پتہ ہے نبی عیسیٰ علیہ السلام کو اللہ نے کتنے معجزات عطا کیے. تفسیر معالم تنظیم کی لکھیا ہے حضرت عیسیٰ علیہ السلام نا جڑا کوڑ زدہ بندہ ہوتا سی نا وہ جسم کے ہاتھ پھیرتے سن اللہ پھول پیری کوڑ تو شفا عطا کر دیں. کنے کو بندیاں 50,000 بندے نو ایک دن چ حضرت عیسیٰ اپنا ہاتھ پھیر کے کوڑ دی بیماری کو شفا یاب کر دیں. ذرا غور کیجیے. قبر تے جاندے سن بلکہ اسرا مٹی دا بنا کے نا ایک جانور تو دے پھوک مارتے سن پرندہ مٹی دا بنا کے وہ دے نبی عیسیٰ نے پھوک مارنی انہیں اڑنا شروع کر دیا. اللہ پاک نے نبی عیسیٰ نے معجزات عطا کی تھے. سبحان اللہ. اے ذرا غور کیجئے بی بی مریم تے نال کی آندے نے وَبَرَّمْ بِوَالِدَتِي. نبی عیسیٰ آندے نے اللہ نے منو وصیت کی تھی ہے میں نماز بھی پڑھنی ہے تے زکات بھی. بولے آجے ہن جیڑا عیسائی نماز نہیں پڑھدا او دا حضرت عیسیٰ دے نال کوئی تعلق نہیں. جیڑا عیسائی زکات نہیں دیندا یہ دا مطلب ہے نبی عیسیٰ دی شریعت دے اندر نماز بھی سی تے زکات بھی سی. وَبَرَّمْ بِوَالِدَتِي. حضرت عیسیٰ اپنی ماں نہ نیکی کرن والے. قرآن وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا. تے سخت نہیں سن نبی عیسیٰ نرم بڑے سن سختی نہیں سن کر دے. آئیے بی بی مریم دا واقعہ اس تو اگے چلا. حضرت اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی بولیا جے رضی اللہ تعالی عنہا. اماں جی ختیجہ وہ عورت ہے کہ عرب کے اندر سب تو مالدار اگر بی بی سی تو حضرت ختیجۃ الکبریٰ سے رضی اللہ تعالی عنہا. اور قریش دے عرب دے بڑے بڑے چودھری چاہتے سن کہ حضرت ختیجہ نہ ساڈا نکاح ہو. حضرت اماں جی ختیجہ دا اس تو پہلے 2 نکاح ہو چکے سن اور 2ویں خامد فوت ہو گئے. اماں جی دا مال لے کے نا نبی علیہ السلام تجارت واسطے شام دی منڈی چ جاندے نے. میرے پیغمبر دی ایمانداری سچائی ویکھ کے اپنے مال دے اندر برکات ویکھ کے اماں ختیجہ انیاں متاثر ہوئیاں. انہاں نے پیغام نکاح نبی علیہ السلام نو بھیج دیتا. اماں ختیجہ دی عمر 40 سال ہے میرے پیغمبر دی عمر 25 سال ہے. آقا علیہ السلام فرماندے نے ختیجہ دے نال نکاح دا وقت آیا ہے. فرمایا ختیجہ تیرا میرا نکاح جڑا ہے ہو سکتا ہے توڑ تک نہ چڑھے. فرمایا کیوں اللہ دے رسول؟ فرمایا اس واسطے تیرے کو دولت بڑی ہے میں تیرا پیسہ اللہ دے راہ چ خرچ کراں گا تو میرے نہ لڑے گی. اور تانوں طبی طور تے پیسے نہ بڑا پیار ہوندا ہے. کنی کو دولت سی بی بی ختیجۃ الکبریٰ دے خیمیاں دیاں رسیاں بھی ساریاں سونے دیاں سن. ذرا غور کیجئے. آقا فرماندے نے ختیجہ تیرا میرا نباہ نہیں ہوئے گا. کیوں اللہ دے رسول؟ میں تیرا مال خرچ کراں گا تو میرے نہ لڑے گی. اماں جی فرماندیاں نے سونیا جدن تھانوں پیغام نکاح بھیجیا سی اپنا آپ تے مال تھوڑے ناویں لا کے بھیجیا سی. مال بھی تھوڑا ختیجہ بھی تھوڑی. اور میں اماں ختیجہ نے نا لونڈیاں رکھیاں کام کرن واسطے نوکرانیاں رکھیاں. جدن آقا دے نکاح چاہیاں ساریاں لونڈیاں آزاد کر دیتیاں نوکرانیاں بھی چھڑ دیتیاں سارے نو چھٹی کرا دیتی. فرمایا کیوں؟ پیغمبر دا کھانا ختیجہ خود پکا کے محمد نو کھوائے گا. پھر نبی علیہ السلام چول چنا پھوکا مار دے ہوندے سن تے اماں ختیجہ روٹی پکاندی ہوندی سی. سبحان. تے پتہ ہے جدو پہلی وحی آئی او غار حرا مکے تو کنا بار اماں ختیجہ نے کرو کھانا پکانا تے لے کے نا تے غار حرا دے اندر نبی علیہ السلام دے پیچھے جانا. سبحان اللہ. تے ایک دن نا اماں ختیجہ کھانا لے کے آ رہی نے
تے آسمان تو جبریل آ گئے، عرش دے رب نو جلال آ گیا، فرمایا جبریل جا جا کے ختیجہ نو میرا سلام دے دے۔ جبریل آندے نے ختیجہ نو اللہ دا سلام دیندے نے تے نال کی آندے نے سونیا ختیجہ نو میری طرفوں بھی سلام پیش کرے آجے۔ اللہ پاک فرماندے نے تو میرے محبوب دی خدمت گزار بیوی ہے، اسی جنت دے اندر ایک موتی دا خیمہ تیرے واسطے تیار کر دیتا ہے۔ ذرا غور کیجئے، اس خیمے چ شور بھی نہیں ہوئے گا، اس خیمے چ غم بھی نہیں ہوئے گا۔ پھر جیڑے دلاسے جیڑا ساتھ اما ختیجہ نے میرے محبوب دا دیتا ہے کسے بیوی نہیں دیتا۔ آپ کی زندگی چاپ نے پہلے نمبر تے تجھی بیوی کیتی نہیں۔ نبی علیہ السلام نو جدو پتھر پہندے اور اولاد بھی اللہ نے نا ختیجہ چو دیتی، 2 بیٹے 4 بیٹیاں، باقی ایک بیوی چو بیٹا ہویا ابراہیم ماریا قبطیہ چو، باقی کسے عورت چو اللہ نے نبی نو اولاد نہیں دیتی۔ یعنی ختیجہ دی وجہ تو مال بھی دیتا، اولاد بھی دیتی، پتر بھی دیتے، تیاں بھی دیتیاں۔ سبحان اللہ۔